نالے کہندی ہے بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں تے بابا آ گیا کھلونے لے کے نہیں آیا آجا کھلونے لے دے آجا جوڑے لے دے کدے نانک نہیں گئی آجا نانک چلنے آؤ عرض کی تھی سونے میں بچی نل بول دائی نہیں انہوں میرے آمد چاؤں چڑے ہوئے نے عرض کی تھی سونے جنگلے آیا ہوں بچی نو دھوپے بٹھا کنا دی قبر کھو درے آؤ او بچی اپنے دپٹے نال میرا پسینہ صاف کر دیئے میں نو پانی پلا دی ہے نالے کہہ دیئے بابا شامیں آ جاؤ بڑے سالان دا تھکے آیا ہے آجا گھر چلنے آؤ الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال سب پڑھیے الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد انتہائی واجب القدر واجب الاحترام محترم علماء کرام نعت خانہ نشیر لسان بانیان محفل نقریب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل نور مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم کندن ہاؤس من بازار نشہرہ ورکان ضلع گجرمالہ دے اندر نکات پذیر ہے میں شکر گزاراں اجری اس محفل مبارکہ دیبانی عزیزم جناب محمد فہد ذوالفقار قادری صاحب محمد عبدالرافع حافظ محمد یاسر ان تمام نوجوانوں نے اس محفل مبارکہ دا اہتمام و انشرام فرما کے من اور احباب نو رسول عربی صلی اللہ علیہ وسلم دے ذکر خیر دا موقع میسر فرمایا نقیب ملت اسلامیہ نقبہ پاکستان دے امیر میرے برادر مکرم جناب الحاج افتخار احمد رضوی صاحب
جنہ دی نقابت دل پذیر نے میں اور آپ احباب نو محظوظ فرمایا، دیگر سناخانہ نے رسول تشریف فرمانے، مہمانہ گرامی تشریف فرمانے، دعا گوہاں کے رب تعالیٰ اپنے حبیب لبیب علیہ السلام دیگار سور دیگار حراج گزرن والے راتاں دا صدقہ اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے سارے سارے واسطے دریا نجات بنائے۔ کافی سارے اشتہار تے نام تحریر نے، اللہ تبارک و تعالیٰ سب دی حاضری مستجاب اور مقبول فرمائے۔ قرب و جوار تو تسی بھی سارے تشریف لے کے آئے ہو، نبی پاک دے جوڑے پاکاں دی خیرات چلا کریم سب نو ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے۔ وقت کافی گزر گیا، تسی سر شام تو رات 2:45 بجے تک ماشاءاللہ بیٹھے ہو، اور اجے تک بھی یہ لگ رہے جی میں محفل ہون شروع ہوئی ہے۔ میں کافی دیر دے بعد نوشہرہ برکاں تھوڑی زیارت لی حاضر ہویا، تھوڑی دیر قبل ویسے تھوڑے قریب گاؤں عمیر بچے دے بدرت جو بھی نام ہے بہرحال میں اتھے حاضر ہویا سا، نوجوان طبقہ اتھے ماشاءاللہ کافی لندی صورت کافی سارے تشریف لے آئی، آج پھر تسی تشریف لے کے آئیو۔ منشا یہی ہے سلسلہ قیل و قال کی، ہوتی رہے ثنا تیرے حسن و جمال کی۔ اسی سارے صرف اس واسطے کٹھیاں کہ آؤ یار دیاں ظلفان دے کنڈلان دا ذکر کریے، جنہ ظلفان دے کنڈلان دے اسی سارے اسیران، آؤ یار دی حامیم دے انہاں کنڈلان دا ذکر کریے۔ انہاں نوجوانوں میں ہدیہ تبریک، ہدیہ محبت، ہدیہ تہنیت پیش کرنا، جنہاں نے اس خوبصورت محفل دا انعقاد کیتا، اور رضوی صاحب دے ذریعے میں نے بھی بلائے، دیگر سناخانہ نے رسول بھی آئے، میرے انتہائی معزز محترم حضرت علامہ حافظ محمد اعجاز صاحب دے بیٹے بھی تشریف لے آئے، اللہ انہاں دے درجات دی بلندی فرمائے، بڑی محبت انہاں نا میرا بڑا ترینہ رشتہ سی، اللہ انہاں دی قبر نو منور فرمائے۔ گرامی قدر حضرات، میں نو دوست لین واسطے گئے استقبال لئی تو کانوے جو اتھے کہنے لگے کہ آج سانو دو چیزوں سنائے ہو، ایک سانو بیٹی دی شان اور ایک واقعہ کربلا۔ تو میں انشاءاللہ العزیز اپنے وقت دے اندر ان دونوں ہی عنوانات گفتگو عرض کرنی ہے۔ آج میں سارا دن کشمیر گزاریا، کشمیر تو شام نو چلیا تو میں لاہور آ کے ہوں تقریر کی تھی، لاہور تو تقریر کر کے ہوں تو آڈی خدمت حاضر ہے، صبح میں پھر اسلام آباد جانا ہے، تو انہی سبحان اللہ تو اس میں نو دے دیو کہ میری پچھلی تھکاوٹ اتر جاوے تو میرا صبح تک گزارا ہو جاؤ۔ ماشاءاللہ ماشاءاللہ۔ قرآن مجید فرقان حمیدی سورۃ الکوثر دی تلاوت کرنے دا شرف حاصل کیتا، الفاظ دے لحاظ نال قرآن پاک دی سب تو چھوٹی سورت، عظمت دے لحاظ نال قرآن پاک دی سب تو بڑی سورت ہے۔ اس سورہ مبارکہ دے تحت مفسرین فرماندے نے کہ اللہ کریم نے اپنے محبوب نو 4 بیٹیاں اور 3 بیٹے عطا فرمائے۔ نبی کریم علیہ السلام دیاں بیٹیاں تو جوان ہویاں مگر حضور دے بیٹے بچپن 5 سال کر گئے۔ نبی کریم علیہ السلام دے بیٹے حضرت قاسم رضی اللہ تعالیٰ عنہ دا انتقال ہویا، تو کفار مکہ نے حرم کعبہ دے اندر ایک میٹنگ بلا لی، کافران ایک سردار جدا نام ہے عاص بن وائل، حرم کعبہ چٹ کے کہنے لگا کہ خبردار اج تو بعد محمد نو کو پتھر نہ مارے، انہاں دی تبلیغ دا کو رستہ نہ روکے تے نہ انہاں کو تکلیف دے۔ کافران نے پوچھیا کہ کیا تو محمد دا کلمہ پڑھ لیا؟ کہنے لگا میں کلمہ نہیں پڑھیا، میں اس واسطے منع کر رہا ہوں کہ محمد دا پتر کوئی نہیں، اور جدی اولاد نورینہ نہ ہوئے او دے بعد او دا مشن بند ہو جاندہ ہے، او دی نسل دا سلسلہ منقطع ہو جاندہ ہے۔ کہنے لگا کہ محمد دا پتر کوئی نہیں، کہ انہاں دے بعد نہ تے اے اسلام دا سلسلہ جاری رہنا ہے، کون محمد دا او دے بعد ذکر کرے گا، او دا تے پتر ہی کوئی نہیں، تو محمد عربی دے بعد انہاں دا ذکر بند ہو جانا ہے۔ دوسرا جملہ انہیں آکھیا کہنے لگا محمد دا پتر کوئی نہیں، اس واسطے محمد دی نسل بھی جاری نہیں ہونی، اور تیسرا جملہ انہیں بولیا کہنے لگا محمد معاذ اللہ ابتر ہو گئے، ساڑھے پنجاب چ کسے دا پتر نہ ہوئے تے لوگ کہتے ہیں فلاں بندہ اوتر ہے، پنجابی دا لفظ اوتر، عربی دا لفظ ابتر ہے۔ عاص بن وائل نے اتنے جملے بولے تھے، نبی کریم کی سماعت تک پہنچے، حضور نو ایک تے پتر دے جاوان دا غم تے دوسرا شریکان دے میں نے، میرے نبی دا غم دگنا ہو گیا۔ سید عالم نے رو کے آسمان والے بکھیا، شہر برکہ والے محبوب روندے نہیں بکھے جاندے تھے، میں جملہ دوبارہ بولنے لگا، محبوب روندے نہیں بکھے جاندے تھے،
پاویں رب ہی ہوئے پر محبوب روندے نہیں ویکھے جاندے اللہ نے یار دی اکھ دا اتھرو ویکھیا یار بھی ایڈا لاڈلا ہوئے جدے اتھے لو لاکھ دا تاج پایا ہوئے فرمایا لولا کلمہ اظہرت ربوبیہ جدے دم بدلے رب نے پوری کائنات بنائی ہوئے ایڈے سونے تے لاڈلے محبوب نو روندہ ویکھیا اللہ نے اس ویلے اپنے محبوب تے سورۃ الکوثر نازل فرمائی ان تین آیات جو اللہ نے اپنے محبوب نو تسلی بھی دے دیتی کافران دے مینے دے جواب بھی دے دیتے آئیے میں اس سورہ مبارکہ جو آج آپ احباب جو دونوں عنوان عرض کرام پڑھیے قرآن بھائی جنی سبحان اللہ تک جوڑ کے رکھی نہ ساری منو دے دو بنار لے جاؤں میں نے پتہ رات دے 3 بجے بندہ سبحان اللہ کہیں جو گریندہ نہیں سبحان اللہ پر میں نے یہ بھی یقین ہے کہ الحمدللہ میں آیا تے تساں نوجوانہ نے جنی کا محبت نال میں نے بلایا ہے نا تے جنی محبت نال محفل سجائی ہے میری تساں 2-4 دن دی تھکاوٹ اتار دینی انشاءاللہ گوڑے چھڑ دیو اپنا تے نال دے دا ہاتھ چوکے نہیں کچھ سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے کوئی اور محفل ہوں دی تے میں محفل والے نے پوچھنا سی کہ بیلیاں لی لنگر ہے کہ نہیں پر میں نے ہے نا جی لنگر ہے مگر میں نے یہ بھی پتا کہ تسا ماشاءاللہ وڈی تے جوڑ کے رکھیا ہے کافی ہیں تے ہاں جی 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 اینا محرمہ تک مسئلہ پوچھونا نا کہ آسی صاحب ایک قربانی دا گوشت مرمچ کھا رہی یعنی لمبا پلان ہے اللہ نبی امت محمدیہ نال بڑا پیار ہے چھوٹی رب بھی ایک دن رکھی ہے وڈی لنگر والی رب بھی 3 دن رکھی ہے تے رب نے تینوں دن رولے والے رکھے نے چاند دی 10ویں 11ویں تے 12ویں اجے کوئی بیلی کہے نا میں 11ویں نہیں کھاندا اللہ فرماندا 11 مہینے نہ کھا تیری مرضی ہے پر بڑی عید دہاڑے آلن دے میں تینوں حسین دی 10ویں بھی کھوانی ہے غوث دی 11ویں بھی کھوانی ہے تے محمد دے میلاد دی 12ویں بھی کھوانی ہے جیڑا کھاندا تے ماندا وہ بولے سبحان اللہ بھائی ریاض صاحب دے بھائی بھی آئے نے ماشاءاللہ ہر سال میں انہوں کو حاضر ہونا اللہ تبارک و تعالیٰ سب دیاں حاضریاں قبول فرمائے اپنا تے نال دے دا ہاتھ چکو میں دعا کرنا یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اگلے سال اپنی امین الحاج کر کے آوے ہون سنے سٹیج والے جڑا اس تو اچھا بولے سارا ٹبر رمضان شریف مدینے گزار کے آوے ہون جڑا اس تو اچھا بولے آج رات سویں تے خواب چ کملی والا ہی آ جاوے تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دیا محفل چ سونے دا دیدار کرا دے ہون کامے تے رکھیا جائے سبحان اللہ پھر حولا بولے اچھا بولو سبحان اللہ آج گلہ خراب ہو جو صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا آخی راتی کملی والے دا میلاد سی میں سبحان اللہ کہندا رہا عقل قربان کم بپیش مصطفیٰ جد حضور دی گل آجے پھر عقل زبان آواز اولاد مال جان سب کچھ قربان کر دیا کرو اللہ نے رسالہ فرمایا اللہ آفیناک پروردگار نے رسالہ فرمایا کملی والے روئینا عرض کی تھی یا اللہ میرا پتر چلا گیا کافرہ نے میں نہ مارے آئے محمد دا ذکر کسے نہیں کرنا فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فرمایا کملی والے کی ہویا سا پتر لے لے کوثر عطا کر دیتا ہے عرض کی تھی یا اللہ کوثر پتران دا نعم البدل کے میں ہو گیا اللہ فرمایا کملی والے کافر نے میں نہ مارے محمد دا ذکر جاری نہیں رہے گا فرمایا سونیا ایک پتر لے لیا میں تینوں انہیں روحانی پتر دے دے گا جگ بھی ذکر تیرے کرے گا رب بھی ذکر تیرے کرے اللہ نے فرمایا کملی والے تیرے ذکر کون بند کرے فرمایا سونیا نوکری انج دے دے گا جے کلی کلی تیرے میلاد نہ ہو جان مینوں محمد رب کون آکھے گا عرض کی تھی یا اللہ میرا ذکر تے جاری رہے گا عرض کی تھی یا اللہ میری نسل کی میں جاری رہے گی عرض کی تھی یا اللہ نسلہ پترہ تو جاری ہوں دیا میرا پتر ہی کوئی نہیں اللہ فرمایا کملی والیا جے میں نہ چاہاں پترہ والیاں دیا
نسلہ نہ ٹورن دیواں کہ میں چاہاں بغیر پتران تو نسلہ ٹور لواں عرض کی یا اللہ میری نسل کی میں جاری ہوئے گی فرمایا کملی والیا تیری اولاد میں علی دے سلب وچ رکھ دیتی ہے سونیا پنڈ پنڈ سید ہونگے ہر شہر چ سید ہونگے ہر ملک چ سید ہونگے قیامت تک سید نوے کے زمانہ کبے گا اے سید اولاد علی دین آل نبی دی بسم اللہ فرمایا ذکر بھی جاری رہے گا تے نسل بھی جاری رہے گا یزید دے 14 پتر سن کنے یزید دے 14 پتر سن پر او دا تے نام لین والا بھی کوئی نہیں تے حسین دا تے کربلا جو اکو زین العابدین بچ کے آیا سے تے ہے نا ہر پاسے سیدان دی بہار پتہ لگے آکے انہا آتے انہا کل کوثر دے بعدے پورے ہو رہے تے ادھر انہا شانی کہول ابتر دے بعدے پورے ہو رہے فرمایا انہیں تینوں ابتر آکھے نا کہ انہوں بے نسلہ کر کے نہ مارا تے محمد رب کون آکھے گا ان شانی کہول ابتر اللہ فرمایا سونیا تیرا دشمنی ابتر جاوے گا آؤ میری ملت دے نوجوانوں وقت دی قلت میں بات بلا تمہید جلدی جلدی شروع کرا اے میرے کاننے چاہ کے نا تے کہ بیلی کہنے لگا آسی صاحب دعا کرو اللہ میں بیٹی دے وے سبحان اللہ لوگ پتر مانگ دے آر پہ کری رحمت اللہ علیہ فرمان دینے سکھ پتران دی بھئی سکھ پتران دی اے بھئی ڈاڈی ہندی آکھن لوگ سیانے اے میں باؤ نبیاں بھی منگے آؤ اے کر کر عذر بہانے ابراہیم نے کہا رب حبلی بن صالحین پتر دے کدے زکریہ علیہ السلام نے کہا رب حبلی من لدنک ذریۃ طیبہ پتر دے اے بیوہ نبیاں بھی منگیا کر کر ادھر بہانے نبی بھی رب کو پتر مانگ دے رہے پر آج لوگوں رسول اللہ دی بیٹی دی شان ویکھ کے نا تے دل کردہ کدے میرے بیڑے بھی بیٹی ہوئے میرے بیڑے بھی بیٹی ہوئے کیونکہ تیاں دا مان میرے نبی رکھیا آؤ میں تانوں گالے تھی شروع کرا کملی والے آقا علیہ السلام جدو مکہ نو فتح کیتا تے چاندن میرے نبی نے مکہ گزارے مکہ المکرمات جدو مکہ میں کہے آقا مدینے والٹو رہنا تے ایک چھوٹی جی بچی دوڑ کے آکے تیرے میرے نبی نے جبھا مار لیا تو بچی رو کے کہنے لگی یا رسول اللہ میں نے مدینے نہ لے جو میرا مکہ کوئی نہیں تیہاں والے میرے نبی نے جدو اس بچی والے بیکھا تے میرے نبی دیاں ہائی نکل گئی رضوی صاحب وہ بچی کوئی بیگانی نہیں میرے نبی دے لاڈلے چاچا سید شہداء حضرت امیر حمزہ سرکار دی بیٹی حضرت امامہ رضی اللہ تعالیٰ عنہ آئے امام بخاری فرما دے کہ میرے نبی اس بیٹی نو سینے لا کے بڑی دیر تک چاچے نو یاد کر کے رون دے رہے آخر میرے نبی نے اٹھ کے فرمایا صحابہ اس بچی نو کون پالے گا کون پالے گا مولا علی اٹھ کے کھڑے ہو گئے تھے عرض کی تھی یا رسول اللہ بچی بنو دے دے میں پالا گا حضور نے فرمایا علی کیڑے رشتے نل پالیں گا عرض کی تھی سونے جو تیرے چاچے دی دھی ہے تو میرے بھی چاچے دی دھی ہے نا کملی والے میں پالا مولا علی دے چھوٹے بھائی حضرت عقیل اٹھ کے کھلو گے عرض کر دے یا رسول اللہ بچی منو دے دے انہوں میں پالاں گا فرمایا کیڑے رشتے نل عرض کی تھی اس بچی نہ میرے دو رشتے نے ایک تے میرے چاچا دی بیٹی ہے دوسرا اس بچی دی خالہ میری بیوی ہے نبی کریم دے صحابی حضرت زید بن حارثہ اٹھ کے کھلو گے عرض کی تھی یا رسول اللہ بچی منو دے دے انہوں میں پالاں گا فرمایا کیڑے رشتے نل عرض کی تھی سونے جس گھر وچ امیر حمزہ پلے اسے گھر چ میں پلیا بچپن دی یاری سی تو سان جدو مدینے صحابہ نو بھائی بھائی بنایا نا ایک مکے والا تے ایک مدینے والا ملا کے تے دو بھائی بنائے پر جدو میری تے امیر حمزہ دی باری آئی تے اسی دو میں مکے دے سان تے ساڈا پیار اینا سی تو سان دو نو بھائی بنایا اے میری بتیجی لگ دی میرے بھائی دی بیٹی ہے نبی کریم نے فرمایا بچی حضرت عقیل نو دے دیو کیونکہ ماں دے بعد خالہ دا حق زیادہ ہوں رہے
میں نشہرہ برکہ والی دسنا چاہنا جدو کملی والا نہیں نہ آیا تے کسے دے گھر گیٹ بیٹے چ بیٹی تے دھی ہوندی ہے نا تے ایک چودھری اٹھ کے کہندا سی بچی مینوں دے دیو میں ماراں گا ایک کہندا مینوں دے دیو میں ماراں گا دوسرا کہندا سی مینوں دے دیو میں ماراں گا تیرے آن تو صدقے جاواں تو آیا تے کوئی کہندا مینوں دے دیو میں پالاں گا کوئی کہندا میں پالاں گا کوئی کہندا میں پالاں گا واہ تیاں دے مان رکھن والیا تو آئے ہوں تو تیاں دے مان رہ گئے کوئی کہندہ مینوں دے دیو میں پالاں گا انہوں میں پالاں گا میں نے جب پڑھیا کرنا ماں جس ویلے آئے تشریف لے آیا کل عالم دا والی اے دھیان بھی عزتاں ملیاں تے بھر گئے کاسے خالی اے دھیان بھی عزتاں ملیاں تے بھر گئے کاسے خالی تے دھیاں لئی تے پردیس بے بابلے پترا لئی جاگی راواں اے چپ رہنا مو کچھ نہ کہنا اے دیاں دیاں تقدیراں بھائی چپ رہنا مو کچھ نہ کہنا اے دیاں دیاں تقدیراں اللہ نے قرآن جب فرمایا یا ابو لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور پروردگار نے فرمایا میں جنوں چاہاں بیٹیاں دیواں جنوں چاہاں میں بیٹے دیواں لوگی رب تو پتر منگ دینے پر جدو قرآن دیواری آئی رب نے قرآن جب پتران دا ذکر بعد چکیتا رب نے دھیاں دا ذکر پہلے کیتا میری ملت نوجوانوں لوگ تے بیٹیاں نو زندہ ہی دفن کر دیں دے رہے پر جدو لوگ بیٹیاں زندہ دفن پہ کر دینے محمد دی بیٹی زہرا آیا بھی ہے کملی والے اٹھ کے کھڑے ہو جاندے آج بیٹی نال کوئی پیار کرے تے بڑی گل نہیں پر جد لوگ دھیاں زندہ ہی دفن کر دیتے سانا محمد دی دھیاں دی کملی والے اٹھ کے کھڑے ہو جاندے واہ مدینے دیا تاج دارا جس ویلے زندہ باد زندہ باد اجازت ہوئے تو میں تنہوں سے بیٹی دے بوئے تنے لے جاواں جنہیں جگ دیاں بیٹیاں دے مان رکھ لے اور جدے بچو رب نے محمد دی نسل ٹوری اور لوکاں دیا نسلاں پتران تو جاری ہوں دیاں جدو کملی والے دی نسل دی واری آئی تے رب نے فرمایا سونے آسی تیری نسل دھی چو جاری کرا گے آؤ اس میں دھی دا تے کائنات دی عظیم خطن دا ذکر کرا آؤ سیدت النساء العالمین دا ذکر چھیڑا بچپنے اور کی شان سناما جنہوں جامدی ہیں گودی محمد ہی ملے اور جملہ ذکر دیں وہ جڑی مکے تے مدینہ دی مٹی کملی والے دے قدم چمے اس مٹی لیا تے رب قرآن چے قسمہ چکے تے جدہ متھا ہی نبی چمے وہ جدہ متھا ہی نبی چمے اسا زہرہ پاک دی کی شان ہے جدہ متھا ہی نبی چمے گودی مصطفیٰ دی ملی تربیت کرنے والے باپ محمد تے پالن والی ماں خدیجہ او خدیجہ دنو ملیکت العرب کے اندر عرب دی ملکہ دولت اتنی کہ عرب دے سارے امیران دی دولت ایک پلڑے چ رکھو تے اما خدیجہ دی کلی دی دولت دوسرے پلڑے چ رکھو تے ایک کلی دی دولت سارے عرب دے امیران تو زیادہ سی
ملیکۃ العرب دا خطاب ملیا، پر جدو آئی نا گھر وچ غربت تے فقیری، وہ کیوں آئی؟ محلے چ بیٹی دی شادی آگی قریش دے خاندان چ، اما خدیجہ کو لاکے تے قریش دیاں بیبیاں کہہ لگی سویرے ساڑی بیٹی دی شادی ہے تے اپنی بیٹی لے کے آئے، شادی دا کارڈ آوے نا تے بڑیاں نو چاہ تھوڑے ہوندے نے تے بچیاں نو چاہ بہتے ہوندے نے۔ شادی دا دن آیا تے سیدہ زہرا پاک دا بچپن آکے تے ماں دی گودی چ بیٹھ گئیاں تے کہہ لگیاں امی جی اسا شادی تے نہیں جانا۔ اما خدیجہ فرما دیا بیٹی فاطمہ اسا نہیں جانا۔ امی کیوں نہیں جانا؟ ہن سن تاریخ، او خدیجہ جڑی اتنی دولت مند پر جس دن تیرے تے میرے نبی نے شادی ہوئی نا، شادی دی پہلی رات اما خدیجہ نے اپنی ساری زندگی دی دولت کٹھی کر کے نا تے محمد دے قدمہ چ رکھ دیتی، تے او دولت کو تھوڑی نہیں۔ سیرت نگار فرماتے ہیں کہ سونے دا اتنا اونچا ڈھیر سی کہ اس سونے دے ڈھیر دے ایک طرف اما خدیجہ بیٹھی ہیں تے ایک طرف کملی والے بیٹھے ہیں، تے فرما دیا میرے تے نبی دے درمیان اتنا اونچا سونے دا ڈھیر ہے کہ مینوں کملی والے نظر ہی نہیں آ رہے۔ سیدہ اما خدیجہ نے اس پہلے دولت نبی دے قدمہ چ رکھ کے عرض کی تھی سب کو جی اور یہ حوالے تیرے، جندڑی جان بھی تیری، میرا تے ان مالک تو کملی والے میں تیریاں بھی امیریاں تو صدقے جاؤں۔ میرے نبی نے سویر دا سورج طلوع نہیں ہون دیتا، ساری دولت مکہ دے غریباں چ وڑ دیتی۔ اما خدیجہ پھر تیری عظمت بھی صدقے جاؤں۔ وہ نبی آکھیا نہیں سونے میں کما دیا زندگی لگائی ہے، تو بن دیا رات بھی نہیں لائی، آکھیا سب کچھ یار حوالے تیرے۔ ساری دولت ونڈی تے آج گھر چ فقیری آئی نا تے بیٹی ماں دی گودی چ بیٹھ کے پوچھ لیا امی شادی تے نہیں جانا؟ اما خدیجہ فرما دیا بیٹی ایسا نہیں جانا۔ امی کیوں نہیں جانا؟ اما خدیجہ فرما لگیاں بیٹی زہرا انہاں شریکہ نے میں نے مارنے نے، خدیجہ دی بیٹی آئی انہیں زیور نہیں پہنے آؤ، چنگا سوٹ نہیں پہنے آؤ، بیٹی اصل شادی تے نہیں جانا۔ اس ویلے بیٹی نے جملہ بولے آؤ کائنات دیاں دھیاں دے مان رکھ لے، بیٹی نے ماں دے گلے پاواں پائیاں اپنی ماں دا متھا چمیا، فرما دیا نے امی آؤ شادی تے چلنے اساں دنیا دا دیور کی کرنا۔ ابو تے فرما دینے مومن دی بیٹی دا حیاء دا زیور ہوندا، ابو فرما دینے محمد دی بیٹی دا حیاء دا زیور ہوندا ہے تے امی او ساڈے کول ہے نا، او ساڈے کول ہے نا، آؤ شادی تے چلیے۔ واہ مدینے دے تاجدارا تیری تربیت تو صدقے جاواں، کیا تربیت مصطفیٰ نے بیٹی دکھی تھی کہ بیٹی نے مان رکھ لے دیاں دے، اکھیا امی اساں زیور دنیا دا کی کرنا۔ ابو کہندے نے مومن دی بیٹی دا حیاء دا زیور ہوندا ہے، حیاء دا زیور ہوندا ہے، تیری حیاء تو صدقے تیرے شرم و حیاء میں نے جب پڑھیا کرنا دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، مولا علی دے گھر دا سنگھار فاطمہ، اور بیٹے شہید باپ نبی میرے آپ طیبہ، وہ جنت دی حکمران دے سالار فاطمہ، اور ولیاں دی بوسا گائے جو کھٹ بطول دی، نبیاں دے تاجدار
دی غمخوار فاطمہ اور زہرا جدوں بھی آیا کھڑے ہو گئے حضور ان کمان تظیم یا کہ پیار فاطمہ اور سردار جو بھی منگے نائی درے فاطمہ تم منگے کہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے او نبی دی بیٹی زہرا ہے میرے سیال کھوڑ دا کلندر لاہور دا درویش مصور پاکستان حضرت علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زہرا جنیاں تیریاں شانہ نے لوکی کعبے دا طواف کر دینے میں تیری قبر دا طواف کریا کرنا اقبال نے فرمایا جے کدے شریعت منع نہ کر دی تے اے رسول زادی میرا دل کر دے میں تیری قبر دا طواف کرا کہ ہزاروں سجدے تڑپ رہے ہیں میری جبین نیاز میں میرا دل کر دے میں تیری تربت انور دا طواف کرا پر کی کرا شریعت اجازت نہیں دین دی کائنات دیاں دیاں دے مان رکھن والی بیٹی میری ملت دے نوجوانوں یا جے او دہیا قلبی رسول اللہ نوجوان ملیا ایڈا سونا کہ علامہ بدر الدین عینی فرماتے ہیں کہ چہرے تے نقاب رکھ دے کو کوئی حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے علامہ عبدالحق محدث دہلی فرماتے ہیں اتنا حسین کہ عورتاں دروازے پیچھے چھپ کے ادھر رستہ اڑیک دیاں کہ کدو گزرے تے ویکھ لے گئے وہ کنہ کو سونا ہوئے گا جڑا میرے نبی نے سونا لگا ہوئے گا رات نو سجدے جو حضور نے دعا کی تھی عرض کی تھی اللہم ارزق لے سلامت احیات قلبی عرض کی تھی ایڈا سونا بنائی تے دوزخ چ ساڑن نہیں بنایا انہوں میری غلامی دے دے میں جنت وارث بنا دے وہاں سونا بڑا کدھر دوزخ چ نہ سڑ جائے رات میرے نبی دعا کی تھی صبح یا قلبی روندے نبی پاک دے قدم چاگے کہہ لگے میں 700 افراد دے قبیلے دا سردار ہوں اے مدینہ دے قریب میرا گاؤں پھلان دے باغ دا مالک ہوں ذرا پیغام تے سنو جڑا اللہ دے کے بھیجے میرے نبی نے اللہ دی وحدانیت اپنی ختمی نبوت دا اعلان سنایا دہیا قلبی عرض کی تھی کلمات پڑھ لوں پر گناہ انہیں کہتے ہیں تیرے رب نے سونے میں نے معاف نہیں کرنا میرے کریم نے فرمایا تو میرا کلمہ پڑھ میرا رب نے ایگریمنٹ جڑا میرا ہو جے رب انہوں کچھ نہیں کہتا انہیں کلمہ پڑھیا تے مسلمان ہو کے تو روکے میرے نبی نے فرمایا رونا کیوں عرض کی تھی ایک گناہ یاد ہے قبلی والے تیرے رب نے نہیں معاف کرنا فرمایا وہ بھی سنا عرض کی تھی سونے جس قبیلے دا سردار اسی پتر پال لینے آتے تیاں زندہ ہی دفن کر دینے تے میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کر کے آیا تیاں والے ہو آج بھی ساڑھے معاشرے جو لوگ بس دینے کسے دے گھر 1 2 3 4 بیٹیاں پیدا ہو جانا تے کہندے نے بڑا افسوس ہوا تو آڑے گھر بیٹی پیدا ہو گئی تو آڑے گھر بیٹی پیدا ہو گئی بیٹی تے ہوں تے افسوس کرنے والے آ تو اس رسول دا کلمہ پڑھے جس رسول دے گھر چوتھی بیٹی فاطمہ آئی فرشتے مبارکہ دے رہا ہے تسی محفل تے آئے ہو نا اے جڑے تیاں والے بیٹھے ہو نا گھر جا کے ہوں تو سا دروازہ کھڑکانے نا تے ویکھو پتر سوتے ہونگے تے تیاں دی آواز آئے گی بابا میں پہ جاگنی ہوں اے بڑی عید گزری تو ساں دیکھا ہوئے گا بیٹی گھر چے چھوٹی ہوئے یا جوان ہوئے عید آ جائے نا رضوی صاحب یہ بچیاں اپنے ویرانوں نہیں کہہ دیا کہ بھائی میں نو کپڑے لے دیو عید آ جائے نا بڑے باپ نو کہہ دیا نے ابو جی میں نو کپڑے لے دیو کیونکہ تیاں نو پتا ہوں دا ویر انکار کر بھی لے دے پر باپ تیاں نو نہ نہیں کرا آج بھی تھی پہ ہوتا پلو پکڑ لیتے باپ چھوڑاندہ نہیں کدھرے میری تھی تا دل نہ ٹوٹ جائے تیاں دا مان باپ ہوں دل کوئی بھائی بہن چھڑک مار دے نا آج بھی وڈیرہ جب باپ تڑپ کے کہندہ نہ چھڑکا مارو تو اڈا کچھ نہیں کھاندی ہے دا پیہو اجھے جوندہ ہے اس ویلے دیاں دل چے کہندی ہے ربا میرا پیہو جوندہ رہے
دعا کریا کرتی یہاں دے سیران تو باپ دے سائے نہ جاؤں باپ ایک باری فون کرے نا بیٹی نو کہ میں تیرے سسرال سے ملن آ رہا تے بیٹی نو انہیں چاہ چڑھ دینے کہ سارے محلے دیاں بچیاں نو پتا ہوندہ جو فلانی دا ابو ملن آ رہا تیاں نو پیوہاں دی چاہی وکھرے تے ویران دے چاہی وکھرے ہوندے نے میری ملت دے نوجوانوں نے حد کی تھی کملی والے میں اپنے قبیلہ دیا 70 بچیاں سے دفن کی تھی میرے نبی زاروں کی تاہر رون لگ پہ جبریل آ کے عرض کی تھی تسی نہ روبتے نو کہہ دیو پچھلے گناہ دی معافی ہے کہیں در نہ کری معافی مل گئی تاہیا پھر رونے فرما کیوں رونا ہے عرض کی تھی ایک گناہ جب بھی یاد ہے سید عالم تو اڈے رب نے میں نو او بھی معاف کرنا فرما او بھی سنا عرض کی تھی یا رسول اللہ میرے گھر بچے دی ولادت دا ویلہ سی میں ہندوستان تجارت لے جا رہا تھے کئی سال واسطے جا رہا بی بی نو کہہ کے گیا کہ پتر ہویا تے پال لبی تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دی یا رسول اللہ میں چلا گیا تے کئی سال دے بعد میں گھر آکے جدو دروازہ کھٹکایا نا تے ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے میں نے پوچھ دیا تو کون ہے میں پوچھا تو کون ہے وہ تیج نے باپ اجے ویکھیا بھی نہیں انہوں اپنے باپ تے خورے کنے کو مانسا کہ بابا نے پردیسہ چونے کھلونے لکھے آئے گا کوئی باپ جوڑے لکھے آئے گا امی نے کدے کدے کہنے میں تینوں نان کے لے جاؤں تے کہندی سی نہیں ابو آؤں گے تے انہوں دے نال جاؤں گی انہیں خبریں کھڑے کھڑے خواب سجا کے رکھے کہ جدو داہیا قلبی پوچھے نا تو کون ہے تے بچی اپنا نام نہیں دسیا کہنے لگی ہونے والے میں اپنے ابو دی بیٹی ہوں میں اپنے بابا دی بیٹی ہوں میں اس گھر دے مالک دی بیٹی ہوں عرض کی تھی سونے میرے لبا جو نکل گیا جو تو گھر دے مالک دی بیٹی ہے تے گھر دا مالک تے میں اس گھر دا مالک عرض کی تھی کملی والے نہ یکھا بچی لے میری لتانوں جب مار لے آؤ رو کے کہنے لگی بابا اتھے ٹر گیا سے میں تے تیریاں رواں ویکھ دی رہی ہوں میں تے نو واجاں مار دی رہی ہوں عرض کی تھی کملی والے بچی نو تھکا مارے آؤ بچی نے ماں نے پوچھے کون ہے او دی ماں نے ہاتھ جوڑ لے کہنے لگی دایا مرینا تیری بیٹی اپنی ماں دی جانے عرض کی تھی کملی والا بچی دی صورت میرے نال مل دی ہے میرے خون نے کھولا مارے آؤ دل کی تا بیٹی نو سینے نہ اللہ لوان پر خیال آیا لوگائیں اکھنائیں ساڑیاں دفن کردہ رہے آئیں اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی اپنی بی بی نو یقین تیار کر دفن کرے آماں کوئی میں نو بیٹی دا باپ نہ یکھیں عرض کی تھی سونے دی ماں نے قدم پھڑ لے کہنے لگی دایا مرینا دی ماں مر جائے گی بڑے چاوانل پال دی رہی عرض کی تھی سونے بی بی نو تھک مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل بڑھ جا رہے آؤ وہ بیٹی راج میرا موچم دی ہے میں نو پیار کر دی ہے نہ لے کہن دیئے بابا کتے ٹر گیا سے نہ تے تیریاں رواں ویکھ دی رہی تے بابا آگے ہیں کھلونے لے کے نہیں آیا آجا کھلونے لے دے آجا جوڑے لے دے کدے نان کے نہیں گئی آجا نان کے چلنے آؤ عرض کی تھی سونے میں بچی تل بول دائی نہیں انہوں میرے آمد چاہ چڑے ہوئے نے عرض کی تھی سونے جنگل آیا بچی نو دھوپے بٹھا کھونا دی قبر کھود رہے آؤ او بچی اپنے دپٹے نال میرا پسینہ صاف کر دیئے میں نو پانی پلا دیئے نالے کہہ دیئے بابا شامیں آجاؤ بڑے سالان دا تھکے آیا ہے آجا گھر چلنے آؤ عرض کی تھی سونے میں بچی نل بول دائی نہیں کملی والی قبر تیار ہی بچی قریب آئی میں نے قبر جو دھکا مارے آؤ بچی دیاں چیخ نکل گئی آؤ میں مٹی پانتا رہے آئے انہیں نکے نکے ہاتھ جوڑ لیں کہنے لگی بابا مرینا میں تے تیریاں رواں ویکھ دی رہی ہوں وے بابا مرینا یہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی بابا مرینا میں جوڑے بھی نہیں آواگی دی
بابا مری نام کھلونے نہیں منگدی بابا مری نان کے بھی نہیں جاندی بابا مری نام عرض کی دیو بابا بابا کہندی رہی میں مٹی پاندہ رہا ترسنا آیا ہو آج بھی رات نو لیٹنا کنا چاہتیاں بابا بابا دیاں وادائیوں دیا وانے عرض کی دی سونے آلے لکھے نکے ہاتھ جوڑے کہن لگی بابا اے بھی نہیں کہندی مرینا تیری بیٹیاں مار جاؤ پر جاندی وار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی دی سونے ترسنا ہویا میں مٹی پندہ رہے ہونے آؤ سمان بل بیٹھے آؤ کہن لگی نیلی چھت والے آؤ انہا بیٹیاں نو پیدا ہی کیوں کرنا ہے کدوں تک مردیاں روائیاں آؤ کہن لگی ربا نہ سنے تیرا ایک نبی آنا ہے انہیں آؤ کہ بیٹیاں نو سینے نال لونا ہے کہن لگی بھی آنا والی آؤ بے درہ جلدی آ جاؤ دیاں مر چلیاں عرض کی تھی سونیاں بچی تو بنے ہو گئی میرے آقا نہ روئے سرکار دی داڑھی مبارک تارے ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے اس نے آگیا دایا چپ کر جاؤ کیوں پیا نبی نور اللہ نہ ہے میرے آقا نے فرمایا دہیا ایک باری پھر اس بیٹی دی گل سنا جڑی محمدیاں اڑی کہیں کر دی ٹر گئی یا قلبی نے دائیا قلبی دوسری باری گل سنائی تو میرے نبی فرمایا ایک باری پھر سنا تین باری گل سن کے حضور نے فرمایا سنو جڑے بیٹیاں نل پیار نہیں کرتا میرے نبی نے فرمایا جنہوں رب دو بیٹیاں دے ایک حدیث جو فرمایا تین بیٹیاں دے امام ترمذی فرما دے میرے نبی فرمایا جنہوں رب دو بہنہ دے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن نو پال کے جوان کر کے دی شادی کرے فرمایا قیامت نو جنت چ محمد اتنا قریب ہوئے گا جی میں شہادت دی انگلی تے نال دی انگلی ہو جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی تیاں نو بھی عزتاں ملیاں بھر گے کاسے خالی حضور آئے تے ماں دے قدمت لے جنت آئی حضور آئے تے باپ جنت دا دروازہ بنے حضور آئے تے نیک بیوی جنت دی ساتھی بنی حضور آئے تے بیٹیاں تے بہنہ جنت دی راہ داری تے ٹکٹائی بن گئی ہیں میری ملت دے نوجوانوں اس سارا فیضان سیدہ زہرہ پاک دے بابا جاندہ ہے کہ میرے رسول نے آکے سارے دے مان رکھ لے سارے رشتے رول گئے سن پر قدرہ میرے رسول نے دسیاں ماں باپ بیوی بہن بھائی اولاد بیٹی بیٹا سب دے حقوق تے فرائض دی پہچان رسول عربی نے دسی